کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جڑے پیدا ہوئے تے میرے دوست میرے کریم آقا نے گڑتی عطا فرمائی تے میرے کریم آقا نے ارشاد فرمایا اے میرا پتر ہووے کہ جنوں رب ذوالجلال نے جنتی نوجواناں دا سردار بنایا ہے جنتی نوجوانہ دا سردار بنایا ہے تے میرے کریم آقا نے ارشاد فرمایا اے میرا وہ شہزادہ ہے کہ جدو اس امت دے اتے اپنا وقت آ جائے گا جدو برا وقت آ جائے گا تے دو اسلامی گروہاں دے اندر اے میرا بیٹا سالس بن کے اے صلح کرائے گا وہ صلح کیڑی سی وہ صلح امام حسن تے حضرت امیر معاویہ دے درمیان جدو جنگ ہون لگی ہے تے میرے امام حسن نے صلح کر کے اپنے نانے دی اس حدیث نو پورا کیتا آپ دے فرمان نو پورا کیتا کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں 5 حج پیدل کیتے 5 حج پیدل کیتے تے سخاوت اس قدر تے حلم اس قدر ایک مرتبہ آپ منبر تے تقریر پہ کر دیں ایک بندے نے آپ نو برا بلا کیا تے میرے دوست کول جتنے بھی خدا محسن اٹھ کے تے مارن لگے فرمایا نہیں انہوں کہنا کچھ نہیں انہوں کچھ بھی نہیں کہنا آپ نے تقریر ختم کی تھی تے تقریر ختم کر کے اس بندے تے قریب چلے گئے تے جا کے کہتے نے بھوک لگی تے کھانا کھلاوا او پیاس لگی ہے تے پانی پلاوا او تو پاکن گھروں لڑ کے آیا ہے تے تیری صلح چا کراوا اگر مقروض ہے تے تیرا قرضہ ادا کر دیوا ایک مرتبہ آپ تے دوارے تے ایک بندہ آیا آپ انہیں برا بلا کیا انتہائی گستاخی کی تھی آپ جلدی دے نال گھر داخل ہو گئے تے گھروں جس وقت واپس آئے تے آپ دے ہتھاں دے اندر ایک تشت سی تشت دے اتے چاندی تے جوہرات جس وقت سامنے لے کے آئے آپ نے وہ تشت انہوں عطا کیتا فرمایا اس وقت میرے کول یہ پریشان نہیں ہونا اے مک جائے گا پھر آ جائے کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ صدقے جاواں امام حسن ایک دن ایک مرتبہ ارادہ کیتا حج واسطے جا رہے ہیں آپ تے نال جدو پتہ چلے آؤ حضرت امام حسین کہ بھائی انہاں بھی اصرار کیتا امام حسین بھی نال چل پے امام حسین دے نال حضرت عبداللہ بن جعفر بھی نال چل گئے کہ جدو تنے آپ دے چاچا دے بیٹے حضرت عبداللہ بن جعفر وہ بھی نال چل پے یہ تینوں شہزادے پیدل سفر تے جا رہے ہیں تے سفر تے جاندے زیادہ راہ ختم ہو گیا ہن دور تک پانی دا نام و نشان نہیں کوئی کھانے دا بندوبست نہیں تے جس وقت پانی ختم ہویا امام حسین نو پیاس لگی تے عرض کرتے نے بھائی جان میں نو پیاس لگی ہے پیاس کی بڑی شدت تے میرے امام حسن دی آنکھاں تو آنسو جاری ہو گئے تے تڑپ گئے کہتے نے میرے بھائی فکر نہ کر میں کچھ کرنا ہوں امام حسن ایک طرف نکلے تے ایک جھونپڑی نظر آئی حجت الاسلام امام غزالی نے کی میں شہادت دے اندر اس گل نو لکھیا جس وقت میرے دوستو جھونپڑی دے اندر ویکھیا ایک بڈڑی مائی نو ویکھیا تے پوچھیا اما جی دسو تواڈے کول کوئی پیون واسطے پانی ہوئے یا کوئی کھاون واسطے چیز ہوئے اما نے ایک مرتبہ اپنی جھونپڑی وال ویکھیا تے ایک مرتبہ اے نورانی شہزادی وال ویکھیا تے حیران تے خوش تے نال رو بھی رہی ہے تے آپ نے کہا اما جی روندے کیوں جے تے خوش بھی ہو کہہ لگی رونی اس واسطے ہیں کہ اتنے قیمتی تے اتنے خوبصورت چہریاں والے میرے کول مہمان آئے لیکن میرے کول کھلان واسطے نہ کوئی چیز نہ کوئی
پلان واسطے چیز اس واسطے پریشان آپ نے فرمایا اے جڑی بکری سائڈ سے بچی ہوئی ہے اے بکری کی دیئے کہہ لگی میری بکری ہے لیکن بکری بیمار ہے اس واسطے میرا خامد اے بکری نو نال نہیں لے کے گیا کیونکہ چل نہیں سکتی ریوڑ دے اندر جا نہیں سکتی اے تے کئیاں دنوں تو بیمار آپ نے اماں فرمایا اماں اگر تو اجازت دے اسی اس بکری دا دودھ چو لئیے اسی اس بکری دا دودھ چو لئیے جس وقت آپ نے ایک گل کی تھی اماں کہہ لگی بکری دھکے بیمار ہے پتر تے دودھ تے کتنی دیر تو دودھ نہیں دے رہی یہ بانجے دودھ نہیں دین دی میں اماں یہ گل چھاڑی ہے ٹواڈی نہیں اسی اجازت اس وقت آپ قریب گئے بکری تے اس طرح ہاتھ پھیریا تے اللہ نے دودھ دین والی بکری بنا چھڑی اماں ہور حیران ہور خوش ہو گئی کہ ایک سمجھ گئے کہ ایک ہستی کو یام نہیں میرے کو لائی جس وقت دودھ انہیں دیتا آپ نے دودھ پیتا امام حسین حضرت عبداللہ بن جعفر نے پلایا آپ ہی بھی پیتا گھر میں برتن سارے دودھ دے بھر گئے سارے برتن دودھ دے بھر گئے تھے اماں بڑی حیران عرض کی تھی کہ اماں کچھ کھانے میں کوئی چیز ہے اماں کہہ لگی ہوں تو انہوں پکھیا پہ جاتے میرا دل نہیں پکارتا ہوں ایسے بکری نو ذبح کرو ایسے بکری نو ذبح کرو بکری نو ذبح کیتا گوشت بنایا رل کے گوشت بنا کے کڑھائیاں بنائیاں روٹی کھان تو بعد امام حسن کی جان لگے تو جان لگے کہتے ہیں اماں قدیم مدینے آنو ہے تو پھر ساتھا پوچھی زندگی تے اگر اوکھا ویلا آ جائے نا تے مدینے آکے سیداں دا کار کسے نو پوچھ لیں سیداں دا کار کسے نو پوچھ لیں اللہ اکبر کبیرہ میں مصطفیٰ کریم دے غلاموں آپ چلے گئے مائی دا خاوند آیا تے ویکھیا بکری گھر کوئی نہیں تے خوشبو تے اپنا خوشبو دے نال ساری جھونپڑی معطر کہہ لگا کون آیا سی کہہ لگی میں نو نام تے پوچھنا یاد ہی نہیں ریا انہاں دی گفتگو اتنی مٹھی سی کہ میرا دل کردہ سی او بول دے رہے میں سن دی جاواں تے فرمایا دستے سہی بکری کتے ہی انہیں ساری داستان سنائی تے خاوند کہہ لگا تو بڑا عجیب کم کیتے جنہاں نو تو جانتی نہیں جنہاں نو پہچانتی نہیں اپنی بکری تو انہاں نو کھلا دیتی ہے کہہ لگی بکری والا بیک تے سہی گھر دے اندر کتنی رونق آ گئی ہے اللہ اکبر کبیرہ میرے دو تو دن گزرے آخرکار ایک ویلا ایسا مائتے آ گیا غریبی آ گئی فاقیاں تک نوبت آ گئی رشتہ دارہ کھل گئی لیکن کچھ نہیں ملے آؤ ہمسایاں کھل گئی کچھ نہیں ملے آؤ او یارو جدو اوکھا ویلا بندے پہ آوے نا پھر کوئی نہیں جے بندہ او بڑے بڑے قرابتدار بھی کڈ پھیر کے ایک کولو نگ جاندے نے تائتے میاں صاحب کہندے نے روکا وچوں او یارو روکے ڈاڈا او جس دا نام غریبی تے اوکھے ویلے او کنڈ کر جاند رشتے دار قریبی اللہ شالا کسے نو کسے دا محتاج نہ کرے اللہ کسے نو کسے دنیا دار دا محتاج نہ کرے اللہ اپنے خزانیاں تو عطا فرمائے اللہ اکبر کبیرہ میرے دوستو مائی جی تو بے بس ہو گئی اچانک ایک مائی بیٹھی پریشان ہے تو یاد آ گئی تے خامن تو کہ دیئے میں نو یاد آ گیا او تین نوجوان جڑے آئے سن ایک دا چہرہ سورج کی طرح روشن سی ایک چند ایک ستاریہ دی طرح انہاں دے چہرے پہ چمک دے سن میں نو لگ دائے وے او بڑے سچے لوگ نے تے چل چلیے مدینے شاید گل بن جائے تے چل دی امام غزالی نے لکھیا کہ اٹھا تھا کر کے انہا جناب گزارا کرنا کہ آخر چل دی مائی مدینے پہنچی تے میرے امام حسن نو انہیں نہیں وکھیا ایک دن مائی گزر دی جا رہی ہے
میرے پاک امام حسن اپنے کاشانے تو باہر کھڑے لے. آپ دی اچانک نظر پہ گئی, آپ دی نظر پہ گئی. جس وقت میرے امام نے ویکھیا تے پہچان لیا, دوڑ دے مائی دے کول جا کے ہاتھ بن کے کھڑے ہو گئے. عرض کردی اماں مینوں پہچانیا جی, تے اماں کہندی ہے پترا بڈڑیاں دکھاں دی ماریاں کئی لوگ گزرے نے میں نہیں تینوں پہچان سکی. آپ نے مسکرا کے آکھیا ابا میں اوئیاں جنوں دودھ پلایا سی کھانا کھلایا سی, جنوں دودھ پلایا سی کھانا کھلایا سی. تے امام حسن کہہ لگے اماں ہون تے تینوں کچھ تیری خدمت کرن دا موقع ملے. آپ گھر دے اندر گئے, 1000 بکری عطا کیتی, 1000 بکری عطا کیتی, 1000 سونے تے چاندی دیاں شرفیاں پیش کیتیاں. تے پیش کرن تو بعد عرض کیتی اماں میں کلا نہیں ہاں, میرے نال تیری خدمت جنہ دی تو کیتی ہے ایک میرا بھائی حسین بھی سی. جاؤ فلانا فلانا کر میرے بھائی امام حسین انہوں جا کے دسی میں چل دی امام حسین دی بارگاہ تے گئی. تے جس وقت امام حسین نے رکھیا تے بڑی تواضع کیتی تے پوچھے اماں جی دسو تے صحیح میرے بھائی حسن نے کی دیتے. عرض کیتی 1000 بکری 1000 درہم و دینار سونے اور چاندی تے میرے امام حسین نے 1000 بکری دیتی, 1000 درہم و دینار آپ نے یہ عطا کیتے. تے فرمایا اماں جی جانا نہیں, جاؤ میرے بھائی عبداللہ دے کول چلے جاؤ, وہ بھی ساڑھے نال سی. ان تو مائی جلدی حضرت عبداللہ دے کول چلیاں گئیاں. جا کے دسیا تے حضرت عبداللہ نے بھی بڑے تواضع کیتی تے پوچھیا دسو تے صحیح میرے بھائیاں نے کی دیتا ہے. انہاں دسیا 1000 بکری تے درہم امام حسن نے دیتے نے, 1000 بکریاں تے درہم حضرت امام حسین نے دیتے نے. عبداللہ بن جعفر نے 2000 بکریاں 2000 درہم و دینار دیتے. تے آکھیا اماں اگر او علی دے پتر نے میں بھی انہاں دا غلام میں بھی انہاں دا منگتا ہاں, میرا بھی حق بندا ہے, میرا بھی انہاں دے نال رشتہ ہے, اس واسطے لے جا. تے اماں نے جس وقت یہ لیا میرے دوست تو 4000 بکریاں 4000 درہم و دینار لے کے اماں جلدی امام حسن کی بارگاہ تے چلی گئی. تے جا کے امام حسن نو کہندی ہے او میرے بچیا میں سنیا سی کہ سیدہ دا گھر بڑا سخاوت والے, ہن پتہ چل گئے واقعی تسی بڑی سخاوت والے ہو, واقعی تسی بڑی سخاوت والے ہو. تے مائی جدو چل دیئے ایک نظر امام حسن وال ویکھ دیئے, ایک نظر اپنے مال وال پندیئے تے کہندی کہ یہ لجپالے پریتے نو توڑ دے نہیں, جدی باں پھڑ دے انو چھوڑ دے نہیں. او کہلو سر لجپالے پریتے نو توڑ دے نہیں, جدی باں پھڑ دے انو چھوڑ دے نہیں. او گھر آیا نو خالی او موڑ دے نہیں, گھر آیا نو خالی موڑ دے نہیں, جدی باں پھڑ دے انو چھوڑ. میرے کریم آقا نے ارشاد فرمایا الا ومن مات علی حب آل محمد مات شہیدا. فرمایا جڑا بندہ میری آل دی محبت اندر دنیا تو گیا, دنیا تے جدو جائے گا تے اللہ تعالیٰ انہوں شہادت دا مرتبہ عطا فرمائے.
الا ومن مات علی حب آل محمد مات مغفور اللہ. اس حدیث نو صاحب روح البیان، صاحب تبیان القرآن، صاحب روح المعانی اور حضرت امام ابن کثیر نے اپنی تفسیر کے اندر بہت زیادہ اپنا مفسرین کرام نے اس حدیث کو نقل کیتا ہے کہ میرے کریم آقا نے ارشاد فرمایا جدوں میری آل دی محبت کرنے والا دنیا تو جائے گا، اللہ تعالیٰ میرے آل دی محبت دی وجہ تو دے گناہ معاف فرما دے گا. پھر فرمایا الا علی حب آل محمد یزف کما تزف العروس الی بیت زوجہا. فرمایا جدوں میری آل دی محبت کرنے والا دنیا تو جائے گا تے اللہ تعالیٰ ان قبر دے اندر انج سجائے گا جس طرح پہلی رات دی دلہن نو سجایا جاتا ہے، جس طرح او انتظار کر دی نا اپنے دھولے دا. فرمایا اس طرح اللہ تعالیٰ انہوں قبر اندر بہاراں عطا فرمائے گا. فرمایا بشرہ ملک الموت. فرمایا جدو دنیا تو جائے گا تے سب تو پہلے انہوں جنت دی بشارت ملک الموت دوے گا. جان کٹنے والا فرشتہ پہلا کہے گا او جنتیا آ چلیے رب دے کول. میں سب تو پہلے بشرہ ملک الموت بالجنہ، سب تو پہلے جنت دی بشارت انہوں کون دوے گا؟ جان کٹنے والا اسرائیل سب تو پہلے جنت دی بشارت دے گا. حدیث بڑی طویل ہے، آخری لفظ کی ہے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات اہل سنت والجماعت. ماتا حدیث دے لفظ نے میری گل ہوئے دیوار نہ مار دے، کسی محدث یا کسی مفسر دی گل ہوئے تے دیوار نہ مار دے. ہاں کوئی اہمیت نہیں میری گل نہ کر، لیکن اگر سرکار دا فرمان تے من نہ یار. حدیث میں بھی کھانا میرے کو آخری لفظ کی نے فرمایا کہ الا ومن مات علی حب آل محمد مات اہل سنت والجماعت. اور پھر فرمایا کہ جڑا میری آل دے بغض اندر دنیا تو تر گیا، میری آل دے بغض اندر دنیا تو تر گیا، فرمایا اللہ ایمان دی موت نہیں نصیب کرے گا. اس واسطے اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے، ایمان دا بنیادی جز ہے. اس واسطے جدوں بھی موقع ملے درود پڑھیا کرو تے حضور دی آل نال پیار کریا.